ام المومنین میرے پیغمبر دی محبوبہ اور انتخاب رب العالمین حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت اور شان اور مقام اور انہاں دی سیرت دا تذکرہ میں جمعے دے اندر بیان کرنا عبادت نہیں سمجھدا بلکہ عین عبادت سمجھنا. اور اماں جی عائشہ صدیقہ مومنہ دی ماں ہے. جیڑا ماں عائشہ نو ماں نہیں مندا او مومن بولو گوڑے چھڑ کے ذرا بولو. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولے کون والا آیا آن کے اندر ماں جی تھوانو فلاں بندہ ماں نہیں مندا تے اماں جی عائشہ فرماندیاں نے وہ ٹھیک کردہ ہے کیونکہ میں مومنہ دی ماں میں کافرہ دی ماں نہیں میں مومنہ دی ماں تے جیڑا مومن لاہوریو او دی ماں عائشہ جیڑا مومن نہیں او دی ماں عائشہ نہیں. اس واسطے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو پہلے نمبر تے اہل بیت چو کر دیں دے جی نبی دیاں بیویاں اہل بیت چ آئی اہل بیت صرف 4 نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت حسن حضرت حسین یہ 4 ہی اہل بیت نے باقی کو اہل بیت ہے ہی اسیہ نے آجے بیوی اہل بیت نہیں تے پھر اہل بیت ہے کون ہے بولیے بیوی ہی اہل بیت ہے نا. نبی علیہ السلام کار تشریف لے ہوندے کی کہیں دے آپ دا الگ الگ حجرہ سی ساریاں بیویاں ایک حجرے چ نہیں ترتیب وار حجرے سن. آپ جس بیوی دے کر جاندے کیونکہ اولاد تے صرف ایک کوئی بیوی چو ہی ہے تو یا ایک بیٹا اماں جی باڑیا قبطیہ دے بطن چو پیدا ہویا رضی اللہ تعالیٰ عنہ باقی اولاد تے اماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے بطن چو پیدا ہویا. کسے بیوی دی کوئی اولاد نہیں ہر حجرے چیک ایک بیوی یہ پیغمبر دی. تو جدو آپ کار جاندے دے کی آندے السلام علیکم یا اہل البیت اے کار والے ہو تھوڑے تے سلامتی ہو السلام علیکم یا اہل البیت کار والے اہل بیت عربی دا لفظ ہے. تو کسی نے پوچھو کتے چلا ہے میں کار والے نو لین چلا مراد کی اپنی بیوی نو لین چلا. میں صرف قرآن دا 1-2 مقام دسنا تھوڑے سامنے بیان کرنا ہے کہ اللہ نے کلی بیوی نو اہل بیت آکھے ہے. میں اس نص دے اندر قرآن دا ایک مقام بیان کرنا چاہنا. سورت دا نام ہے سورہ ہود تے پارہ 12واں حضرہ غور کرے آجے حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے ہوندے نے اے آئے تے قوم لوط تے عذاب لے کے نے تے رب نے کیا بھی جانا دے تو ہاں ہے یہ تے ننگ دے میرا بھی ایک سنا دے دے آئی. اللہ اللہ حق اللہ قرآن سن لو تے سینے ٹھار لو. اللہ فرماندے میں وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيٍّ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قَالَتْ يَا وَيْلَتَا أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَعْلِي شَيْخًا إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ
حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آندے نے قوم لوط تے عذاب لے کے تے اللہ فرماندے نے میرے فرشتیو جانا تے تساں ہے ہی ہے تے میرے ابراہیم خلیل الرحمن علیہ السلام نو جا کے پیغام ہی دیندے جایا جے تے فرشتے آندے نے حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز بڑے نے تے حضرت ابراہیم نے ویکھیا مہمان آگے نے انہاں نے جلدی ایک بچڑا ذبح کر دیتا ہے بچڑا ذبح کر کے وہ دا گوشت بھن کے تے تل کے فرشتیاں دے سامنے رکھ دیندے نے اے مہمان نوازی ائی تے پوچھتے رہنے ہیں نا حضرت آئے ہو ٹھنڈا چلے گا گرم چلے گا کی پسند کرو گے اسے معاملے جی تے جڑا کوئی سیانا ہوئے نا سیانا مرتضی ورگا واندا پہلو بھی ٹھنڈا چلے گا بعد گرم چلے ہیں وہ بول دے نہیں یہ بھی ہے نا اہی تے ٹھنڈے تے لیکن حضرت ابراہیم نے پوچھیا نہیں کون ہو کتھوں آئے ہو کیویں آئے ہو بچڑا ذبح کیتا ہے تے اگلی گل سن لے میرے عقیدے دی حضرت ابراہیم علیہ السلام نو پتہ ہی نہیں کہ آن والے فرشتے نے نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے تے فرشتے نال دے کمرے چ بیٹھے نے تے فرشتیاں نو بھی علم نہیں کہ نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے اگر انہاں نو پتہ ہوندا تے کدی ذبح کرن نہ دیندے تے نبی خلیل نو علم غیب ہوندا پئی آن والے فرشتے نے فرشتے تے کھاندے ہی نہیں او بھی کدی بھی بچڑا ذبح نہ کر دے اے میرا مسلک تے منہج تے دعوت تے پیغام ہے پوری کائنات دے اندر ساڈا اعلان ہے کہ علم غیب جڑا ہے یہ اللہ دی صفت اللہ دا خاص ہے علم غیب نہ کوئی نبی جانتا ہے تے نہ کوئی ولی جانتا ہے تے نہ کوئی فرشتہ ہی جانتا ہے اللہ اللہ حق اللہ فالم جدو رکھیا نا سامنے بچڑا ذبح کر کے پن کے رکھیا تال کے رکھیا شوربہ نہیں بنایا روسٹ کر کے اگے رکھیا فَلَمَّا رَآَيْدِيَهُمْ قرآن میں تیری عصمت تو قربان جاواں فَلَمَّا رَآَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے جڑے مہمان نے ایک کھانے وال ہاتھ ودھاندے ہی نہیں ایک گوشت کھاندے ہی نہیں تے او دو مہمان جڑا کھاندا نہیں سی نا انہوں اپنا دشمن سمجھیا جاندا سی اے جڑے نے جدو کھانے وال ہاتھ وداندے نہیں وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے حضرت ابراہیم علیہ السلام جی گبرا جاندے نے پریشان ہو جاندے نے تے جدو فرشتیاں نے ویکھیا کہ ابراہیم پریشان ہو گئے نے ساڈے نا کھان دی وجہ تو فرشتیاں دے نے قالوا لا تخف او خلیل الرحمن علیہ السلام گھبراؤ نہ پریشان نہ ہو وہ اسی نوریاں نوری کھاندے بولو اسی فرشتیاں فرشتے کھاندے یہ کیسا نوری ہے پیغمبر دے بارے عقیدہ رکھنا ہے کہ نبی نوری ہے میرے آقا تے کھاندے بھی رہے نے تے میرے نبی پیندے بھی رہے نے میرے آقا کپڑے پہندے بھی رہے نے میرے پیغمبر قضائے حاجت کر دے اور اگر نبی نوری ہوندا تے پھر زمین تے بسن والے نو کھان پین دے طریقے کون دستا ویکھ لینا اگر نبی نوری ہوندا تے جیڑے مسائل انساناں تے بشراں نو پیش ہوندے نے اے پھر ساریاں دعاواں کنے دسنیاں سن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بشر نے لیکن میرا عقیدہ اے وے جنس تے اعتبار نہ بشر نے تے لیکن شان تے مقام دے لحاظ نہ سید البشر نے اچھی بولو کی نے سید البشر نے جدو ویندے نے فرشتے آندے نے گھبراؤ نہ جناب انا ارسلنا الى قوم لوط اسی تے قوم لوط تے عذاب لے کے آئے ہاں وامرأتہ قائمۃ فضحکت فبشرناہا باسحاق ومن وراء اسحاق یعقوب جناب
جناب اسی آئے ہاں اسی تے تھانوں خوشخبری دین آئے ہاں اللہ تھانوں پتر دے گا جدا نا اسحاق ہوئے گا تے پھر اللہ اسحاق نو بھی اگو پتر دے گا جدا نا یعقوب ہوئے گا پتر تے پوترے دی خوشخبری دین آئے تے جدوں یہ گل سن دیاں نے حضرت اماں جی سارا تے اسراں دروازے دے پیچھے کھلوتیاں نے تے آس پیندیاں نے تے قرآن کی آندہ فرشتے آندے نے اللہ اللہ اماں جی سارا کی آندیاں نے قالت یا ویلتا کہو سبحان اللہ قالت یا ویلتا اعلد وانا عجوز وہذا بالی شیخا وے آن والے ہو کی ویندیاں گلاں کر دے ہو میں بھی بانجاں تے میرا خامد بھی بڑھا ہو گیا ہے ایک کیویں پتر ہو سکتا ہے اللہ میں تیریاں قدرتاں تو قربان جا نہ دے میں تے جوانی چنا دے میں جے دین تے آئے تے 120 سال دی عمر چی دے چھڑے رب دسنا چاہتا ہے اور میں نہ دیواں تے جوانی چ نہ دیواں جدو نبیاں دے دل کر دے نے اولاد ہو جائے رب نہیں دیندا تے جدو نہیں دل کردا رب دے کے دستا ہے کائنات والو جو نبی چاہے وہ نہیں ہوندا جو رب چاہے وہ ہوندا ہے تو آنا جو اللہ تو دا رسول چاہے نہیں ہائے اماں جی سارا آندیاں نے کیویں دی گل کر رہے ہو میں بانج میں تے اولاد جنم دے قابل ہی نہیں تے خامد میرا بڑھا ہو گیا ان ہازا اے قرآن جا قرآن ان ہازا لشیء عجیب ایک کنی عجیب گل ہے کہ ساڑھے وال اولاد ہوئے گی ساڑھے وال بیٹا ہوئے گا تے فرشتے اگوں کی آندے نے کلی اماں جی سارا نے فرشتیاں دا عقیدہ سننا کی ہے جیڑا عقیدہ آسمان دے ملائکہ دا اے عقیدہ مسلک علی حدیث دا عقیدہ کی ہے لاہوریو فرشتے آندے نے قالو اتعجبین من امر اللہ اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت اے نبی دے گھر والے ہو اہل البیت کلی بیوی کلی اماں جی سارا نو قرآن نے اہل بیت آکھیا اہل البیت انکا حمید مجید اجے بھی نہیں سمجھے تے میں قرآن دا ایک اور مقام سنا دیا کتے رہ نہ جایا جے سورت دا نام سورہ القصص ہے اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے نا تے فرعونیاں دے ڈر تو موسیٰ دی ماں گھبرا جاندی ہے آن کے فرعونی تے میرے بچے نو مار دیں کیوں انہیں 70,000 بچہ قتل کرایا فرعون نے کہ موسیٰ نہ پیدا ہوئے تے رب بندے نے تو چاہنے موسیٰ پیدا نہ ہوئے تے میں رب چاہنا پیدا ہوئے تو بچے قتل کرائے نے موسیٰ نہ پیدا ہوئے موسیٰ نو جمن نہیں دینا تے جے موسیٰ میں تیرے گھر چ نہ پالیا تو مینوں بھی رب کنے کہنا ہے وہ بول دے نہیں دیکھو نا قرآن جے اللہ فرماتے ہیں وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ فَأَنْ أَرْزِئِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اے ام موسیٰ پریشان نہ ہو گھبرانا جدوں تیرے دل دے اندر ڈر پیدا ہوئے میرے موسیٰ نو میرے نبی تے اپنے بیٹے نو ایک صندوق چ بند کر کے دریا دیاں لہراں دے سپرد کر دیں ایک وقت آئے گا او جیڑیاں لہراں نے نہراں دیاں لہراں
ایک وقت آئے گا انا رادوہ الیکے وجائلوہ من المرسلین، ایک وقت آئے گا میں اس موسیٰ نو تیری گوچ واپس لے کے آواں گا۔ اے فرعونی جلاداں دا جدوں بھی ڈر لگے تے ہن ویکھو نا وہ جڑا صندوق سی نا جدے بند کیتا ایویں رڑدا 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 فرعون دے محلہ نہ آن کے لگ گیا تے اما جی آسیہ اللہ اللہ اجے کلمہ نہیں پڑھیا تے محل دے اُتے اپنیاں نوکریاں دے نال نوکرانیاں دے نال نے تے ویکھیا ہے کہ صندوق رڑدا رڑدا آیا ہے تے آن کے محلات دے دیواراں نہ ٹکرا جاندا ہے اتوں پیغام بھیجیا اے جڑا صندوق رڑدا آیا دریاج اینوں پھڑ کے لے آؤ جدوں ویکھیا کھولیا تے وچ ایڈا سونا بچہ ہے کہ اس علاقے چ ایڈا سونا ہے ہی کوئی نہیں تے نبی ہوندے ہی سونے نے او کوجا نبی نہیں کانا نبی اکھوں لبے نہ نبی نہیں نبی کوجا نہیں ہوندا نبی ہوندا تے سونا ہوندا وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوہ عسى ان ينفعنا او نتخذہ ولدا وهم لا يشعرون۔ بی بی آسیہ اولاد کوئی نہیں اولاد دی بڑی تھوڑ ہے اللہ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما بیٹے دیتے نہیں بیٹیاں عطا یہ تھوڑ بڑی ہوندی ہے اس اولاد کو سکھ ملے نہ ملے لیکن جس کرچ بچی بچہ چلدا نظر نہ آئے وہ کاروی لاہوریو قبرستان ہی ہویا کردا ہے اللہ اللہ اولاد کوئی نہیں ہے فرعون اپنے آپ نو رب منواندا پر اولاد حضرت علی حجویری دیاں 3-4 بیویاں نے لیکن اولاد کوئی نہیں تے جدی اپنی نہیں انہیں تینوں کی دینا ہے ایک مولوی آندہ ہی تے تینوں پتہ نہیں دیندہ ہی ہوئے جدی اپنی نہ ہوئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا اب ایکھو نا عقیدہ نوٹ کر لے اولاد کوئی نہیں جڑا آندہ میں رباں تے بی بی آسیہ نے بچہ ویکھیا بڑا سونا ہے تے بی بی آسیہ نے آرڈر کر دیتا ہے لا تقتلوہ انہوں قتل نہیں کرنا عسى ان ينفعنا او نتخذہ ولدا ان قریب اسی انہوں اپنا پتر بنا لوانگے یہ جوان ہو کے ساڑھے بڑھاپے دا سبب بنے گا واللہ تو ہی جانے تیریاں حکمتاں نو کون جان سکتا ہے آرڈر ہو گیا ہے تے فرعون آندا جناب ٹھیک ہے ہن دائیاں دا انتظام کیتا جاندا ہے تے بھی حضرت موسیٰ دی جڑی بہن ہے وہ بھی نال نال ہی کنارے چل دی آ رہی ہے وہ بھی انہاں لوگاں دے وچ کھڑی ہے تے ہن دائیاں بلائیاں جاندیاں نے مختلف علاقیاں دے وچوں انتظام ہو رہا ہے تے قرآن آندا پیا وقالت لأختہ وقالت لأختہ قصیہ فبصرت به عن جنب وهم لا يشعرون بہن بھی ایک پاسے کھلوتی ہے کسے نو نہیں پتا ہے موسیٰ دی بہن ہے قرآن آندہ وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاسِعَ من قبل فقالت حل ادلکم جدو ساریاں دائیاں بلائیاں جاندیاں نے اللہ فرماندے میں ساریاں دائیاں نو اسی نبی موسیٰ تے حرام کر دیتا ہے کسے دائی نو نبی موسیٰ منہ لاندے ہی نہیں تے سیر تے حضرت موسیٰ دی پین کھڑی آندی ہے اگر تسی کہو حل ادلکم علی اہل بیتن میں بھی تو انہوں خبر نہ دے اپنے گھر والے ایک دائی میں بھی دسنی ہے وہ دائی دے واسطے بڑی مہربان ہوئے گی میں بھی ایک دائی دی خبر دینی ہے وہ دائی دے واسطے بڑی پیار کرنے والی ہوئے گی کہنے لگے کیوں نہیں
جلدی جلدی جاندیاں نے تے اپنی ماں نو بلا کے لے آندیاں نے نبی موسیٰ علیہ السلام نو پھڑ دیاں نے تے نبی موسیٰ اپنے ماں دے سینے نہ چمٹ جاندے نے عرشاں تو آواز آندی ہے اے ام موسیٰ میں تیرے نہ وعدہ کیتا سی ایک وقت آئے گا موسیٰ تیری گوچ واپس تے ہونے اس طرح کرنا اے ام موسیٰ جی جی اللہ جی فرمایا ہون اپنے بچے نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کری جا دودھ بھی پلائی جا تے جیڑا وظیفہ ہے وہ فرعون کو لئی جا ہون نبی موسیٰ دی کلی مانو قرآن نے کی آکھیا ہے وہ بولو تے صحیح تے ساریاں بیویاں ایک دن نبی علیہ السلام کو آندیاں نے تے آندیاں نے محبوب جی بخاری جے بخاری سی البخاری اے کیسرو کسرا دیاں عورتاں انہا زیور پاندیاں نے تے سانو بھی چاہی دے تے اسی آخر تھوڑیاں بیویاں ماں ای کو ماریاں موٹیاں تھوڑیاں ماں تے سانو بھی چاہی دے زیور اللہ اللہ جدو انہا مطالبہ کیتا نا تے نبی علیہ السلام ناراض ہو کے چلے گئے تے پتہ جی کتھے رہے لو جو اللہ اماں جی عائشہ دے حجرے تے اتے ایک حجرہ سی پورا مہینہ ہو دے جی رہے بھی ایک مہینہ میں تھوڑے گھر نہیں ہونا رہے اماں عائشہ دے حجرے تے اتے 29 دن گزر دینے تے حضرت آقا علیہ السلام تشریف لائے تے 29 دینے تے جدو اماں عائشہ دے حجرے چ پیر رکھ دینے تے میری تیری ماں اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تسی فرمایا سی ایک مہینہ نہیں ہونا آج تے 29 دن ہوئے نے فرمایا عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دنہ دے بھی ہندے نے تے اماں عائشہ دا بستر کی دا بستر اماں عائشہ دا بستر لاہوریو جبریل وہی لے کے آؤندہ ہی نہیں جب تک بستر عائشہ دا ہندہ نہیں یہ بھی خاصا میری ماں نو ملے ہے اماں جی فرماندیاں نے میرے تے رب نے او انعام کر چھڑے نے میں ساری زندگی اللہ دے کے سجدے چ پئی رواں تے میں او دا شکریہ ادا نہیں کر سکا یہ بھی میرے تے انعام ہے حضرت اماں جی ام سلمہ نو بھیجیا نا بیویاں نے ساریاں بیویاں نے 2 گروپ سن حضرت عائشہ حضرت حفصہ حضرت سودا ایک گروپ علیحدہ سی اماں جی ام سلمہ تے دوجیاں بیویاں دا گروپ علیحدہ سی جدو آقا اماں عائشہ دے گھر ہوندے سن ادو صحابہ تحفے بڑی کثرت نہ بھیجدے سن دوسریاں بیویاں دے گھر آپ جاندے نہیں بھیجدے صحابہ نہیں انہیں لوگ تحفے بھیجدے سن اماں عائشہ دے گھر تے اماں جی ام سلمہ نو بھیجیا ہے پہ جا کے اللہ رسول نے گل کر کے آ پہ جدوں عائشہ دے گھر تسی ہوندے ادو ہی تحفے بھیج دینے جدوں ساڈے گھر آؤ صحابہ نو کہو ساڈے گھر اج بھی تحفے بھیجن تے آقا فرماندے نے سلمہ ام سلمہ لا توزینی عائشہ عائشہ دے بارے چ مینوں دکھ نہ دے عائشہ دے بارے چ دکھ نہ دے حضرت اماں جی ام سلمہ فرماندیاں نے جدو جگاں دے پیر کو میں گل سنی ہے تے میں کہنیاں سونیاں میں معذرت چاہنیاں اگر تھوانو میری طرفوں دکھ پہنچیا ہے تے بیبیاں کو ریانا گیا حضرت فاطمہ الزہرا نو بھیج دیتا ہے آپ دی بیٹی نو کہ جگاں دے پیر فاطمہ نہ پیار بڑا کر دینے فاطمہ نے آن کے گل کیتی ہے آقا فرماندے نے فاطمہ کیا تو نہیں چاہتی جدے نہ تیرا باپ محبت کر دے تمہیں او دے نہ پیار کر تینو پتہ فاطمہ زمین دی ترتی تے ساریاں بیویاں دے وچوں میں سب تو زیادہ پیار کرنا تے عائشہ نہ کرنا اماں جی عائشہ دا بستر ہے تے قرآن تو ہن وہی نازل ہوئی جیا قرآن سن لو تے کلیجے ٹھار لو اللہ فرماتے ہیں یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تریدن الحیات الدنیا وزینتہا فتعالین ومتعکن واسرحکن سراحا جمیلا
سبیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ اے نبی دیو بیویو، اگر تھانو دنیا دا مالو منال چاہی دا مال لیندیاں جاؤ تے نبی دے گھر چو نکل دیاں جاؤ، اگر آمینہ دا لال چاہی دا تے پھر دنیا دا مال نہیں ملے گا۔ کتاب التفسیری سورہ احزاب دی تفسیر لکھ دیا، امام بخاری رحمہ اللہ نے الفاظ جانتے جدو ایت نازل ہوئی آقا فرماندے نے عائشہ تمہیں باپ ابو بکر نہ مشورہ کریا تینوں مال چاہی دا کہ آمینہ دا لال چاہی دا تے نال آقا فرماندے نے عائشہ فیصلے چ جلدی نہ کریں، تینوں پتہ ہے کہ میں محمد تیرے تو بغیر نہیں رہ سکتا، جلدی نہ کریں۔ اللہ اللہ اللہ، حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کی فرما دیا نے سن لو جواب ماں دا، جیڑا عقیدہ میری ماں دائی اس زمین دی ترتی تے ہوئی عقیدہ اہل حدیث دے۔ اماں جی فرما دیا نے محبوب جی مینوں ایک بات دا جواب دیو نا، میں قرآن حدیث سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی، میرا ایمان سلامت رہ جائے گا۔ تے میری تیری ماں قرآن سن کے حدیث سن کے ابو بکر دے دروازے تے جائے مشورہ کرن، او دا ایمان تے سلامت نہیں رہندا۔ میں تے تو قرآن حدیث سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائیے رحمت اللہ علیہ، امام شافعی دے دروازے تے جائیے یا کسے پیر بزرگ دے دروازے تے جائیے، ساڈا ایمان کی میں سلامت رہ جاندہ ہے۔ تے اللہ فرماندے نے یا نساء النبی لستن کا یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا ومن یقنط منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا كريما۔ اے نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تے تھانو عذاب بھی ڈبل ہی دیاں گا، اگر نیکی کرو گیاں تے نیکیاں دے اجر بھی ڈبل دیاں گا، کیونکہ تسی یا نساء النبی یا نساء النبی یا نساء اے نبی دیو بیویو امراتن دی جمع نساء یا نساء النبی لستن کا احد من النساء اے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے۔ اللہ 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 اگے کیے ان اتقیتن اے جڑی تنہ تے پیچھے من کنہ یہ جمع مؤنث دی ضمیر ہے، یہ ساریاں بیویاں نو اللہ خطاب کر دے، نبی دیاں ساریاں بیویاں اللہ فرماندے نے تقوی اختیار کر دیاں رے آجے فلا تخزان بالقول فیتمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ تو آدھے دروازے تے کوئی بندہ ہوندہ ہے تے انہوں نرم لہجے چ جواب نہ دیا جے، بولنا تے اچھے طریقے نہ بولنا، بہتا کرخت تے سخت بھی نہیں بولنا، تے دجی گل اے وے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اے نبی دیو بیویو اپنے کراچ ٹھہریاں رے آجے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى
جیڑیاں جہلیت دیاں عورتاں نے انہاں دی طرح بناؤ شنگار کر کے کراں چوں نہ نکلے آجے واقیم الصلاۃ نماز پڑھ دیاں رہا جے وآتین الزکات زکات دین دیاں رہا جے وآتین اللہ ورسولہ تے اللہ دے رسول دی اطاعت کر دیاں رہا جے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے نبی دے گھر والے اسی ارادہ کر لیا تھوڑے کو نپاکی نو دور کرن دا تھانو اسا پاک کرنا ہے ہمیشہ ہی پاک کرنا ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ ہن اہل بیت دا لفظ آیا تے پیچھے خطاب کنہاں نو ہو رہا ہے؟ اگر بیوی اہل بیت نہیں تے میں کائنات کسے نو اہل بیت منتا ہی نہیں۔ یہ تے پیغمبر نے اپنی چادر چ حضرت حسن حسین علی تے فاطمہ نو داخل کر کے دعا کی تھی اللہم ہؤلاء اہل بیتی، اللہ میرے اہل بیت والے تے دماد ہوندا ہی اہل بیت چ جنہوں ایک بیٹی دیتی ہے انہوں اہل بیت ماننا ہے، جنہوں دو دیتیاں نے انہوں کیوں نہیں ماندا؟ وہ بول دے نہیں دو دے کے بھی جدو دوسری فوت ہوئی تو اس تو بعد بھی آقا نے فرمایا عثمان اگر میریاں 40 بیٹیاں بھی ہوتیاں میں واری واری کر کے تیرے نکاح قربان کردہ جاندہ۔ اللہ اللہ۔ ہن آئیے ذرا غور کیجئے حضرت اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطاہرہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندے نے آقا علیہ السلام عائشہ اے 3 دن ہو گئے نے تے جبریل میرے کو ہوندا رہا کیویں اللہ اکبر کبیرہ حدیث سے سن لو حضرت اماں جی فرماندیاں نے قال علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اریتو کے فی المنام سلاسل آلن یجیو بکل ملک فی سرکت من حریر فقال لی حاضہی امرأتکا فکشفت عن وجہک الصوب فائزا انتہی فقلتو ایکن حاضا من اند اللہ یمزہی جگان دے پیر فرماندے نے عائشہ 3 دن جبریل جیڑا ہے ریشم دے رومال دے اندر تیری تصویر لے کے آندا رہا ہے تے جدوں میں کھولنا سا تو ہنی سے تے جبریل آندا سی سونیا حاضہی زوجتو کے فی الدنیا والآخرہ۔ آقا فرما دینے عائشہ وہ ریشم دے رومال نو میں کھولنا سنا تو نہیں سے ہون جدہ انتخاب رب کرے تو انہوں غلط آکھے تیری میری بیٹی دے رشتہ دیواری آئے کوئی موچی کرے کوئی ایم پی اے کروائے ایم این اے کروائے کوئی وقت دا چودھری کرائے کوئی کاؤنسلر کرے موچی کرے نائی کرے تے او دے اتے شک کرنا ہے جدے رشتے دی واری آئی عرشہ تو رب خود کرے جیڑا انتخاب میرے رب دے او دے انتخاب نو گالیاں دینا ہے ظالمہ تے نبی دا خواب اللہ دی وحی ہویا کردہ ہے جہان دے خواب جھوٹے ہو سکتے ہیں نبی دا خواب غلط نہیں ہو سکتا آقا فرمان دے 3 دن جبریل آؤندا رہا ہے عائشہ تیری رومال چ تصویر لپیٹ کے لے ہوندا سی تے جدوں میں کھولنا سا تو ہنی سے تے نال جبریل آندا سی محبوب جی اللہ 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 جبریل آندا سی فائزا انتہیا فقلت ان یکن حاضا من عند اللہ کہو سبحان اللہ سونے آئے اللہ دی طرف ہوئے حاضہی زوجتو کے فی الدنیا والآخرہ سونے آ محبوبہ جبریل آن کے آندہ سونے آ
اے جڑی بیوی عائشہ تھوڑی دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی ہے وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ تو زوجتی فی الدنیا اور دنیا والیوں سن لو میں محمد دی زبان تے وچوں عائشہ صرف دنیا تے آخرت چی میری بیوی نہیں عائشہ جنت بھی میری بیوی ہے اپنے ایمان دی فکر کر جیڑا حقیقی ایمان دا ادب نہ کرے انہوں کی آندے ہو وہ بولو تے صحیح کی ہویا ہے حرام دا بڑا بغیرت آدمی ہے آندے ہو نا بڑا کتا آدمی ہے جیڑا ماں دا ادب نہیں کرتا جیڑا حقیقی ماں دا نہ کرے انہوں تے حرام دا جیڑا ایمانی ماں دا نہ کرے بولو او دے بارے کی خیال ہے اور بندہ منافق ہو سکتا ہے کافر تے ہو سکتا ہے فاسق بھی ہو سکتا ہے فاجر بھی ہو سکتا ہے بدعمال بدافعال بھی ہو سکتا ہے بد کردار بھی ہو سکتا ہے بد اتوار بھی ہو سکتا ہے نافرمان بھی ہو سکتا ہے دشمن قرآن اور گستاخ بھی ہو سکتا ہے بدماش بھی ہو سکتا ہے لیکن ایک گل یاد رکھ جڑا ماں عائشہ دا گستاخ ہے وہ مومن نہیں ہو سکتا یہ میرا عقیدہ نہیں یہ قرآن دا عقیدہ بولو آقا فرماندے نے عائشہ ایک دن اماں جی عائشہ نا بیٹھیاں نے تیاندیاں نے محبوب جی میرے واسطے نا دعا ہی کر دے ہو دعا کر دے ہو اللہ اللہ کی کر دے ہو ادعو لی ادعو اللہ لی فرمایا اللہ دے رسول میرے واسطے دعا کر دے ہو لما رأیت النبی طیب النفس تے جگاں دے پیر دا موڈ بڑا اچھا ہے میرے پیغمبر دا بعض وال بندہ ہوندہ ہے نا اچھے موڈ چ ہوندہ ہے خوش باشی چ ہوندہ ہے جڑی گل کہ وہ مان جاندہ ہے تے آقا علیہ السلام بڑے اچھے موڈ چ نے تے اماں جی فرماندیاں نے سونیا میرے واسطے دعا کر دے ہن لگی جے دعا ہون ماں عائشہ نو گالاں دین والیا اے نبی دی دعا تے غور کر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہم اغفر لے عائشہ ما تقدم من ذنبها وما تأخر وما اسرت وما آلنت فضحكت عائشة حتى سكت رأسها في حجر رسول اللہ صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اللہ میری عائشہ دے پہلے گناہ معاف کر دے اللہ میری عائشہ دے پوشیدہ گناہ بھی معاف کر دے اللہ میری عائشہ دے ظاہر تے پوشیدہ گناہ سارے ہی معاف کر دے اللہ اگلے پیچھے گناہ معاف کر دے فضحکت عائشہ تو اماں جی عائشہ آ پئیاں جدو نبی نے دعا کی تی تے ہس پئیاں تے خوشی دے نال ہی نہ لاہوریو اپنا جیڑا سارے نبی دی گوچ رکھ دیندیاں نے خوشی دے نال ہی آقا فرماندے نے عائشہ فقالا ایو سرو کے راضی ہو گئی ہیں فرمایا عائشہ راضی ہو گئی ہیں تے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے دعائی میری دعا سن کے راضی ہو گئی ہیں وَمَالِي لَا يُسُرُّنِي دعا کا سونے آجے اے دعا سن کے میں راضی نہیں ہونا تے پھر کدوں راضی ہونا ہے تے اگے آقا کی فرماندے نے اللہ اللہ واللہ انہا لدعونی حسہ فرمایا لوگو آقا فرماندے نے عائشہ جیڑی دعا میں تیرے بارے چ کیتی ہے میں ہر امتی دے بارے چ کرنا ہوں اللہ میری امت دے جڑے جننے لوگ نے نا اونا دے اگلے پچھلے جننے پسیدہ زار نے اللہ میری امت دے لوکاں دے گناہ بھی معاف کر دے وہ کوئی ایویں دا نبی یار کوئی پیر لے آؤ تے صحیح جڑا تھوڑے واسطے تہجد چ دعاواں کرے روایت کون دی ہے نا نبی علیہ السلام ایک آیت پڑھ کے ہی رات روندے رہے ان تعذبہم فإنہم عبادک
اللہ جے انہوں عذاب دیں گا بندے تے تیرے ہی ہون گے، بندے تے تیرے ہی ہون گے، تے جے انہوں معاف کر دیں گا تینوں پوچھن والا ہی کوئی نہیں۔ پوری رات کو ایچی گزار دیتی، صبح نماز پڑھائی، حضرت عمر نو صحابہ نے گیا پہ ساری رات کو آدھی پڑھ کے اللہ دے رسول ہوندے نے، دو صحابہ سناب دے نال، ایک سجے ایک کھبے، انہوں نے عمر نو کہا یار تو پوچھ تیرے سے جرت ہے، آہاں نہیں پوچھنا، پوچھتے صحیح۔ نبی علیہ السلام فرماندے نے عمر منو اپنی امت دے گناہ گاراں دا بڑا فکر، پھر اللہ نے کو وعدہ بھی کیتا جے، فرمایا اللہ نے کیا سی میں 70,000 بندہ بغیر حساب تو جنت داخل کروں گا، تو میں کہا اللہ امت بہت یہ بندے تھوڑے نے، رب نے کیا 70,000 نہ 70,000 نو ضرب دے دے، 4 ارب 90 کروڑ بندہ بندہ ہے، انہا جہنم میں جنت بغیر حساب تو ہی داخل کر دیا گا۔ میں پھر کیا اللہ امت بہت یہ بندے تھوڑے نے، فرمایا ایک نہ 70,000 نو ضرب دے دے، چل دیاں 10 آنا 20 آنا پھر 70 نا، پھر اینڈ تے رب نے کیا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا تو جویں کہیں گا ہی اوویں تینوں راضی کر دے۔ پھر کیویں دل کردا جے ایڈے سونے پیر نو چھڈ کے دوجے پاسے جان کیا جی راضی، ایتھے لوگ نگیاں بتیاں بالی پھر دے نہیں کہنے سورج نو چھڈ کے بتیاں نہ بالو، سورج تو سر تے لاٹا مارے تے باہر ایک موم بتی بال کے بیٹھا ہے، بول دے نہیں، دیوا بال کے بیٹھا ہے چوک سے، تے ننگن آلے کی کہنا ہے بھی دیوا ہی ہے کہ سورج سر تے لاٹا مارن دیا تے دیوا بال کے بیٹھا ہے، اے بھی دیوا ہی ہے۔ اللہ اللہ سورج ہندیاں جو دیوا بالے تے احمق اس نو کئیے، مرشد ہندیاں احمد ہندیاں جو مرشد لبے تے اس دا نام کی لئیے، کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی، نسبت توڑ مدینے والوں غیران دے نل جوڑی، اس واسطے آمینہ دے لال دے ہوندیاں کہ تجھے دی لوڑ نہیں، اسی آنے پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے واسطے دعاواں کر دینے، میرے واسطے دعاواں کر دے رہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے جگان دے پیر فرمان دینے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضل عائشہ علی النساء کا فضل السرید علی سائر الطعام، بخاری مسند احمد ترمذی ابن ماجہ دی حدیث ہے۔ آقا فرمان دینے دنیا والے ہو میری عائشہ نو کائنات دیاں عورتاں دے اتے اس طرح فضیلت حاصل ہے جویں شریف دے کھانے نو سارے کھانیاں تے افضلیت حاصل ہے، شرید ورگا کھانا کوئی نہیں، سارے کھانیاں دے اتے افضلیت کنوں ہے، شرید دا پتہ جی گوشت دے شور وچ روٹی دے ٹکرے پائے جاندے نے نا، کچھ دیر تو بعد وہ وچ حل ہو جاندے نے گل جاندے نے، انہوں کھاؤ تو انہوں شرید کیا جاندے، فرمایا اس کھانے ورگا کھانا کائنات دے اندر ہے ہی کوئی، جیڑا کھانا شرید دے اے دے ورگا کھانا کوئی نہیں، پوری دنیا دیا عورتاں دے اتے سب تو افضلیت سب تو عظمت حاصل ہے، وہ میری عائشہ صدیقہ نو رضی اللہ تعالی عنہ، جس طرح شرید ورگا کھانا کو نہیں ایویں عائشہ ورگی عورت بھی کوئی نہیں۔